شروع کراں میں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق اے نہیں انت کوئی، ہر اک دا توں رزق رسان مولا۔ اصغر عاجز تے اک مسکین بندہ، تیری ذات ہے رب رحمان مولا۔ سبھے آسرے دنیا تے ہین جھوٹے، سچا آسرا اللہ دی ذات دا اے۔ کامل ملے مرشد یا کوئی ولی اللہ، دس دیوے جو راہ نجات دا اے۔ کیوں میں آکڑ کے ٹراں زمین اتے، مینوں پتہ جدوں اپنی اوقات دا اے۔ تے اصغر چن حیاتی دا ڈب جانا، ایہہ آسرا رات دی رات دا اے۔ کرنا کر کمال دینا اے۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا اے۔ خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا اے۔ اصغر منگدے کئی ذلیل ہو گئے، بنا منگیاں کئیاں نوں مال دینا اے۔ تیرے کم نیں میرے مالکا۔ عزت، ذلت، موت، حیاتی اوس رب دے ہتھ اے۔ جیہڑے لوک آہندے نیں کہ میں کسے بندے نوں عزت دینا واں، اوہ نہیں۔ رب سوہنا اتے عزتاں تے رزق دا مالک اے، اوہ سب نوں عزت دیندا اے۔ اسیں ٹھیٹھ پنجابی بولدے، سانوں ایہدے اتے مان۔ سانوں ماں نے لوریاں دتیاں یارو، ایسے وچ زبان۔ جیہڑا ماں بولی نوں بھل جائے، چنگا ہوندا نہیں انسان۔ تے اصغر باتاں جوڑیاں پیا سندا کل جہان۔ پنجاب دی اکھ زندگی، اکھ موت وی اے، اکھ سارے وجود دی رکھ ہوندی۔ جس انسان دی اکھ اے، اوہدے کول ہی سب کجھ اے۔ مغل صاحب، بندہ جیہڑا اکھ توں بغیر اے، اوہ بندہ ہی نہیں۔ خدا دی اک اک نعمت جیہڑی اے، اوہدا کوئی مول نہیں۔ تسیں ٹل لا لو، اک دوسری اکھ نہیں بنا سکدے۔ اکھ زندگی، اکھ موت وی اے، اکھ سارے وجود دی رکھ ہوندی۔ جس اکھ نے اکھ دی شرم رکھی، اس اکھ دی زندگی وکھ ہوندی۔ تے دکھ اکھ دا لکھ ہزار نعمت، انھی اکھ دی شان نہیں ککھ ہوندی۔ ایہو دل دا پکھ سردار سائیاں، سچا دل ہوندا، سچی اکھ ہوندی۔ میں بابا ہاشمی جی، میں ساری زندگی ویکھیا، جیہڑے نیت دے لوک نیں، اوہناں نوں رب نے آپ ہی بھاگ لائے نیں۔ تے جیہڑے لوکاں نے لوکاں حسد کیتا اے، دکھ کیتا اے، اوہناں دا بیڑا غرق ہی ہویا اے۔ تے یارانے نبھان والے لوک جیہڑے نیں، اوہ بہت گھٹ ملدے نیں۔ تے یارانے اصل لا کے کدے وگاڑدے نہیں، اصل ظاہر ہو جاندا کمینیاں دا۔ جیہڑے لوک گندے ہوندے نیں، بے نسلے ہوندے نیں، اصل ظاہر ہو جاندا کمینیاں دا۔ اصل لا کے کدے وگاڑدے نہیں، اصل ظاہر ہو جاندا کمینیاں دا۔ اصل نال جس دے بیٹھ کے کھا لیندے، قدر جاندے سالاں مہینیاں دا۔ کم اصل نہ کسے دے کم آؤن، بھاویں خون پلا دیو سینیاں دا۔ تے کچے کچ دی یاری لان جیہڑے، بھنڈر صاحب، قدر جانن کی سچے نگینیاں دا۔ نسلی یار یارانے دا بھرم رکھدے، کم ظرف جو یاریاں توڑ جاندے۔ لڑ مردے اصیل میدان اندر، بد نسلے میدانوں دوڑ جاندے۔ کدے مشکل وقت جے آن پوے، نیچ یاراں ولوں مکھ موڑ جاندے۔ تے فرق دوواں دے وچ ہے حضور سائیاں، اصل توڑ چاڑھن، نقل چھوڑ جاندے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے۔ تسیں او بندے ہور طرح دے، اسیں آں بندے۔ یاداں دا توں پلا پھڑ کے ہنجو ہار پروندا رہ۔ میں وی تینوں روندا رہنا، توں وی مینوں۔ واہ جی واہ۔ دولت جنہاں تے مہربان ہوندی، اوہناں کملیاں نوں وی عقل آ جاندی۔ امیر بندہ ہووے تے اوہنوں آہندے نیں، بھاویں اوہ بندہ گندا ہووے تے لوکی آہندے نیں کہ ایہہ ساڈا رشتے دار اے۔ غریب بڑا وی چنگا ہووے تے لوکی آہندے نیں، ایہہ پتہ نہیں کون اے۔ ماڑے بندے دی کوئی قدر نہیں کردا تے تگڑے دے سارے ساک بندے نیں۔ دولت جنہاں تے مہربان ہوندی، اوہناں کملیاں نوں وی عقل آ جاندی۔ بڑے بڑے میں دانشمند ویکھے، غربت جنہاں دی عقل گوا جاندی۔ دولت ہووے تے بنن غیر اپنے، غربت اپنے وی غیر بنا جاندی۔ غربت کولوں نہیں اک عیب چھپیا، دولت لکھاں ہی عیب چھپا جاندی۔